اکبر اللہ اکبر میرے نبی دے بچپن دی گل تے بڑی مزیدار گل تے بالکل نویں گل تے جینون گل تسی پہلو ہو سکتا نہ سنی ہوئے اج فقیر دے زبانوں سنو میرے نبی پاک دے بچپن دا عالم ہے توجہ دینا گل بڑی مزے دی ہے انشاءاللہ ذوق دے نال سنو گے شوق دے نال سنو گے انشاءاللہ مزے نو مزہ آ جائے گا میرے نبی پاک دے بچپن دا واقعہ ہے سرکار دی اکھاں وچ تکلیف ہوئی توجہ نہ سنو گے سارا واقعہ انشاءاللہ موڈ بن کے مزہ بن جائے گا میری سرکار دی اکھاں وچ ہوئی تکلیف چشمان مقدسہ وچ تکلیف ہوئی حضرت عبدالمطلب نبی پاک دے دادا جان آپ بڑے پریشان کہ میرے پوتے نو تکلیف ہے کدی کدھر جاندے نے کدی کدھر کدی کسی گول کدی کسی گول کدی کسی گول آپ نہ بیٹھ گئے تو کوئی بندہ نہیں ملتا جنہیں کو علاج کروایا جائے بڑے پریشان ایک بندہ آ گیا ساڑھے معاشرے جیسا پریشان ہے وہ اور پریشان کیتا چاہتا ہے حالانکہ مسلمان دا حق بندہ کو پریشان ہوئے جو پریشانی دور کیتی جائے یہ ہو سکتا تو تانے نہ تو جرا پہلے پرشن تو تانا مار کے انہوں ڈبل پریشان کر دے نا ہن حضرت عبدالمطلب پریشان بیٹھے ہوئے ایک بندہ آیا کہنے لگا حضرت جی تسی کنجی بردار ہو خانے کا تسی متولی ہو اللہ پاک دے گا دیکھی گل بڑی پریشانی ہے مطلب فرماتے نے میں اس محلے دے وچ چلا گیا اس گلی دے وچ چلا گیا جس ویلے طبیب دا دروازے دے سامنے گیا وا طبیب دا دروازہ بند ہے میں گلی والے لوکاں دے کولوں پوچھیا اے حکیم کس طرح دا بندہ ہے اے ڈاکٹر کس طرح دا معیار کی ہے کہ جدی دوائی دیتا ہے محلے والے گلی والے اللہ پاک نے دے ہاتھ وچ شفا ورت بڑیاں پرگٹا رکھیاں نے جناب عبدالمطلب فرماتے نے اے دا بوہا کیوں بند ہے آواز آندی ہے اے جدوں بوہا بند کر لیتا کدی 6 مہینے بعد کھولدا ہے نہ سال بعد کھولدا ہے جدوں ایک باری بوہا بند کر دیندا ہے کدی 6 مہینے بعد کھولدا ہے جدوں ایدا جی کردا ہے کھولدا ہے جناب عبدالمطلب فرماتے ہیں میں اور پریشان ہو گیا کہ ان 6 مہینے کا مزید انتظار کرنا پاوے گا لیکن جناب عبدالمطلب اسے گلی دے وچ کھلوتے نے اچانک کی ویکھیا ہے وہ حکیم دے گھر دے وچ زلزلہ آ گیا ہے اور دروازہ بھی کمنا شروع ہو گیا ہے اور سارا مکان بھی کمنا شروع ہو گیا ہے اتنی تھپتھراہٹ اتنی مسکراہٹ لیکن سبھی پاک علیہ السلام گلی دے وچ جلوہ کرنے وہ اتنی تھپتھراہٹ محسوس ہو رہی قریب ہے کہ گھر زمین تے گر جاوے گا لیکن میرے نبی پاک علیہ السلام بچپن دے عالم دے وچ گلی دے وچ کھلوتے نے جس ویلے طبیب نے ویکھیا کہ آسے پاسے بالکل ٹھیک ہے صرف میرے گھر وچ ہی زلزلہ آ رہا ہے انہیں جلدی جلدی بوہا کھولیا جدوں بوہا کھولیا عرض کرتا جناب عبدالمطلب تسی کدھر آئے ہو کی مسئلہ ہے کی پریشانی ہے جناب عبدالمطلب فرماتے نے میں تیرا نام سن کے آیا تیرے بڑے چرچے نے لوگی تیریاں بڑیاں تعریفاں کرتے نے کہ تیرے ہاتھ وچ اللہ پاک نے شفا رکھی ہے جیڑا بھی مریض ہے انہوں شفا دے انہوں برکت لب جاتی ہے میرے پتر دی اکھاں دا مسئلہ ہے اکھاں وچ تکلیف ہوندی ہے جس ویلے وہ عالم دین بار آیا ہے جدوں میرے نبی پاک علیہ السلام نو ویکھیا تے ویکھدا ہی رہ گیا کیونکہ حسینوں میں ہنسی ایسے کہ محبوب خدا ڈرے وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء نصیبہ دی گل ہے اور یارو منگن دا ٹائم ہوئے پھر بھی بندہ ہوتا رہے اور کسے چوڑے چمار کو جانا ہوئے نا جنہوں اپنے آپ کا نہیں پتا لوگ کی انہوں نے نارے مارتے کو کچھ لبنا ہے اور سرکار دی نات پڑھ لو تو سب کچھ لب جانا مل کے وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء
मुबारक नू वेख रहा वां ते वेखदा ही रह गया वां नबी पाक दे होठ मुबारक नू वेख रहा वां ते वेखदा ही रह गया वां मेरे नबी मुस्कुराते ने कायनात विच नूर फैल जाता है हर पासे खुशबुआं दे हुल फैल जाते ने क्योंकि नूर है अज़ली चमक गया गायब हमेरा हो गया कमली वाला आ गया कमली वाला आ गया हजो के कमली वाला आ गया कमली वाला था सवेरा हो गया कमली वाला आ गया था सवेरा हो गया हकीम आखदा है जनाब अब्दुल मुत्तलिब ये तेरा पुत्रा है ये कोई आम बच्चा नहीं है ते अल्लाह दा आखिरी नबी है ओ जिन्नू समझ ना आवे लोग मराना ने ते खत्मे नबूवत नू बच्चियां दा खेड समझ लिया है। लेकिन ना ना जिन्ना ने समझना है ओ तो बच नारे मारदे ने ये नबी अल्लाह दे आखिरी नबी ने जनाब अब्दुल मुत्तलिब मैं सारियां निशानियां पढ़ लिया ने इन्हां दी अखियां नू पढ़ लिया है इन्हां दे चेहरे नू पढ़ लिया है मोहरे नबूवत नू पढ़ लिया है इन्हां दे गोरे गोरे हत्थां नू पढ़ लिया है इन्हां दी पेशानी नू पढ़ लिया है इन्हां दी जुल्फां नू पढ़ लिया है जनाब अब्दुल मुत्तलिब कितने कोई यहूदी तुहाडी जात दे उत्ते हमला ना कर छड़े अपने पोते नू अपने घर विच ले जाओ क्योंकि तुरात विच भी जिक्र है अंजील विच भी जिक्र है तुरहा शरीफ विच भी नबी दियां नातां ने ज़बूर विच भी नबी दियां नातां ने हर पासे ही कोई जिक्र मिलता है एक आखिरी नबी आवेगा जेड़ा अल्लाह दा आखिरी नबी होवेगा जेड़ा आमना दा लाल होवेगा हज़रत ईसा अलैहिस्सलाम भी ऐलान पे कर दे रहे एक अल्लाह दा आखिरी नबी आवेगा व मुबश्शिरन बिरसूली याती मिन बाद इस्मु अहमद ओ अल्लाह दा नाम अहमद होवेगा ओ अल्लाह दे